اللہ اکبر دا ساو تا صحیح کیا دنیا دے اندر باقی وڈے وڈے گودے عبداللہ نام دے ہو سن نا دساؤ اج اگر عبداللہ نام پیر مشہور تھی چکے آخر ان دی وجہ کیا ہے پتہ چل گیا ایک بندے نے بہتے اپنے دل دے تقوی دے تے اتنی محنت کیتی ہے اج جڑے گلی تے محلے تے بازاراں چلے ونجو او جڈن وی نہ دے سن ہوں عبداللہ دی نسبت نال ضرور چلے سن پتہ چل گیا اے تا ایک ساکو صاحب نسبت والے پیر دی نسبت تھی چکی ہے تے دنیا اتنا نام پئی رکھ دی ہے میں صدقے نہ تھی ونجا اون بابے تو جے کو نسبت ہی محمد عربی میرے مصطفیٰ کریم دی ذات پاک نال ہو سی ویسے ہی تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک دا بھی پاک فرمان ہے اور جنہاں کو بیان کرن والے جنہاں کو کتاباں وچ لکھن والا کوئی جوان چھوٹا جیاں کہے نہیں جوان وڈا سا ہے اور اتنا بڑا جوان ہے جتنا حضرت امام محمد غزالی ہے آپ حقائق الاخبار دے اندر ایک احادیث مبارکہ کو بیان فرمے دن کہ قیامت تا میدان ہو سی اللہ رب العزت دی ذات پاک ایک بندے کو سڑے سن ان دے متھے دوتے جہنم دی مہر لے سن ان دے منہ دوتے جہنم دی مہر لے سن اور ان دی کان دوتے جہنم دی مہر لے سن کھبے ہاتھ تے رب دی ذات پاک جہنم دا پروانہ لے سن خدا دی ذات پاک فرمے سن چلا من جہنم دی طرف اے بندہ رک سی کہنا اے بندہ اڑ سی کہنا اے بندہ سفارش کہنا کرے سی اے بندہ رو سی کہنا بس اللہ کریم دی ذات پاک دے حکم دی تعمیل کرتے اے بندہ اپنی منزل دی طرف ویندا پیا ہو سی رب تعالی دی ذات پاک سیدنا جبریل امین علیہ السلام کو سدے سن اور اللہ کریم دی ذات پاک فرمائے سن جبریل یا رب جلیل فرمائے میرا آقا منی میں دے ویدہ جہنم پہ اور ان دے کرتوتیوں کو جنجڑی میں رب نے ایک سزا دے دیتی ہے وان ہی میرے بندے کو لو ایک گال دا پوچھا اللہ اکبر چس چاتی کرو لفظاں دی وان میرے بندے کو لو ایک گال دا پوچھا مولا کیا فرمائے وان ہی دے کو لو پوچھا اگر ایک گال میرے بندے چ ہے تو میں خدائی کو بخش چھوڑے آپ فرمائے اللہ سے کیا پوچھا ماں رب لم یزل دی ذات پاک نے فرمائے وان ہی دے کو لو پوچھا تیری یاری کہیں عالم نہ لائی اللہ اکبر اگر میرا بندہ آدھے چاہ کہ میری یاری عالم نہ لائی اللہ کریم دی ذات پاک نے فرمایا وال میں خدائی کو بخش چھوڑے حضرت سیدنا جبریل امین علیہ السلام رب تعالی دی ذات پاک دے حکم دی تعمیل کرتے آپ چلے بندے کو لویسن آپ فرمیسن میرا نام جبریل رب تعالی دی ذات پاک بھیجے سید الملائکہ تمام فرشتے دا استاد ہاں تیرے کل تو ہے میں آپ پہ کہہ نہیں آیا اللہ کریم دی ذات پاک فرمے دے نہیں رسا تیری یاری کہیں عالم نال ہے اب جلدی نال او بندہ آگ سی میری یاری عالم نال کہنا ہے جبریل سنتے رب دی پاک برگا چارکسن اللہ سی ہاں آدھا بیٹے میری یاری عالم نال کہنا ہے فرمایا آنکھیں انہاں کے جیا فرمایا ایک دفعہ والوان بھائی گال پوچھ آپ فرمائے اللہ سے ہون کیا پوچھا اے میرا موضوع ہے جن دے واسطے این حدیث مبارکہ دا انتخاب کی تم آقا دی ذات پاک نے فرمایا وان رب دی ذات پاک فرمائے سن ایک گال پوچھا مولا کیا فرمائے اندے کول پوچھا تے کو جو میں اولاد دیتی ہے کہیں اولاد دا نا کہیں عالم دے نا نالی رکھا اللہ اکبر اگر میرا بندہ آدھے چاہ کہ میں اپنے پتر دا نا کہیں عالم دے نا نالی رکھے نا والی میں خدائی کو بخش چھوڑا سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام توڑ بیسن آپ فرمیسن رب دی ذات پاک بیٹے پوچھ دین اے دسا کہیں پوتر دنا کہیں عالم دے نا نالی رکھا بھی اگو جلدی نالاک سی نا ہی کہہ نہیں رکھا فرمایا اللہ وہ آدھا بیٹے میں نا ہی کہہ نہیں رکھا فرمایا آنکھیں انہا کے جیا فرمایا ایک دفعہ والوان بھائی گال پوچھی آپ فرمایا اللہ سے بھائی گال کیا پوچھا رب تعالی دیا تے پاک فرمایا وان میرے بندے کو پوچھا جیڑے دستر خان تے عالم بہتے روٹیاں کھان دے ہن کنا ہونا در اللہ بہتے ٹوکوری کھا دا سبحان اللہ کنا ہونا علماء دے کٹھے بہتے کنا کھانا ہی کھا دا بھی یہ بندے دی پاک خدمت کے اندر جبریل امین علیہ السلام پہنچن آپ فرمیتے ہیں رب تعالی دی ذات پاک بیٹے فرمیتے ہیں علماء دے دستر خان تے بہتے کنا کھانا ہی کھا دا بھی اللہ کریم دی پاک بارگاہ دا حکم سنتے بندہ آخرے سی کہیں نہیں کھانا کھا دا رب دی پاک بارگاہ جبریل عرض کرے سی اللہ سی آدھا بیٹے میں روٹی کہیں نہیں کھا دی فرمایا آنکھیں انہاں کے جیا فرمایا ایک دفعہ والوان بھائی گال آپ فرمایا اللہ سی ہون کیا پوچھا ماں خدای رب رسول چلا دیا تے پاک فرمایا فرم ہی دے کول پوچھا جڑے حجرے چ عالم راندے ہن سبحان اللہ جیڑے سرائکے تمہیں حجرہ تا بھئی زبان ہے آدھا کھنا ادب علی زبان ہے سرائکے چاکا جا جیڑے کوٹھے سبحان اللہ جیڑے کوٹھے جو علماء بھی رہائش ہے علماء سکونت پذیر ہن علماء ٹک دے ہن
کنا اے دسا انہاں کوٹھیاں کنا علماء دے کٹھے وقت گزارا